سونے نبی دا آلہ مقام سونے نبی دا آلہ مقام پیارے نبی دا آلہ مقام پردہ خدا خود پردہ خدا خود درود و سلام سونے نبی دا آلہ مقام پیارے نبی دا تو شرک دے خدمت دے اندر جبریل آیا عرش اولا تے رب نے صدایا عرش اولا تے رب نے صدایا اپنا حبیب سبنوں بکھایا رب اپنا حبیب سبنوں بکھایا خیر البشر دا خیر البشر دا اونچا مقام سونے نبی دا اعلیٰ مقام پیارے نبی دا آگو سبحان اللہ آدم تو عیسیٰ سارے پیغمبر سب وچ کھڑے نے اقصا دے اندر پیچھے کھڑے نے اقصا دے اندر تو کیا دن من لئی امامت ماشاءاللہ میرے خیال جنانی صاحب نے تشریف لائے کہہ دو سبحان اللہ جلانی صاحب اس کے تشریف لانے پہنٹے بائی میں دو استائیاں آخری یعنی پیش کرتے بائی میں جناب کو حوالے کرنا اونچی والا کو سبحان اللہ اور جلانی صاحب تشریف لاتے لیٹ کہیں وہ لیٹ کہیں انہوں کو بہت انٹرنیٹ چلاؤں یو پی ایس چلاؤں اونچی والا کو سبحان اللہ تو شرک آدم تو عیسیٰ سارے پیغمبر سب وچ کھڑے نے اقصا دے اندر پیچھے کھڑے نے اقصا دے اندر جلانی صاحب کیا کہنا دیں من لئی امامت من لئی امامت اللہ اکبر مصلی امامت اللہ اکبر نبیات سب دا نبیات سب دا بنیا امام سونے نبی دا اعلیٰ مقام پیارے نبی دا آخری استائی کہہ دو سبحان اللہ طائف دلوگا پتھر وٹھائی پنڈا لغوبت پھجیا پیا گے پنڈا لغوبت پھجیا پیا گے زخمات بدلے دہندہ دعا گے زخمات بدلے دہندہ دعا